جی گل سچی دسنی کسی نہیں او پیادا انہوں صد مردہ مردہ تو آپ تے مر جاویں گا لیکن تیریاں صدائیں سن سکدے اللہ نے دوسرے مقام تے فرمایا قرآن کھول کے ویکھو تے صحیح گھر جا کے 26 سپارے دے پہلے صفحے دا مطالعہ تے کر ترجمے نال تو پڑھتے صحیح تیرے اکھاں کھل جان گیاں اللہ فرماندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ اللہ فرمان دے رہے اوے اس تو وڈا کون گمراہ ہے سب تو وڈا بے ایمان تے گمراہ انسان ہے جڑا اللہ نو چھوڑ کے انہاں نو صد مار رہا ہے جڑے اس نو جواب دین دی طاقت رکھ دے کوئی نہیں جواب دین دی طاقت رکھ دے یا اللہ آج نہیں جواب دے سکدے پرسوں دے لین گے مہینے بعد ہیں واری انہاں نو صد مارنے والے ڈھیر نے تے جواب دین والا ایک اللہ رب العزت جواب دے رہے ہیں قرآن دے اندر اللہ نے فرمایا الى یوم القیامہ آج نہیں کل نہیں 6 مہینے نہیں 6 سال نہیں 10 سال نہیں 100 سال نہیں اللہ فرماندے نے قیامت تک بھی تینوں جواب آ سکتا کوئی نہیں کوئی اولے والی گل ہے کوئی یہ جی گل ہے جڑی کسی سمجھ نہ آندی ہو کوئی جس نہیں سمجھنی اس اپنی مت ماری ہوئی اللہ تے گل اولے والی چھڈی اللہ فرماندے نے یا اللہ کیوں نہیں جواب دینا اللہ فرماندے نے وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ اس واسطے جواب نہیں دے سکتے کہ انہاں نو اس دیاں پکاراں دا پتہ ہی بولو ادیاں پکاراں دا پتہ ہی اللہ فرماندے نے وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ اللہ رب العزت نے تے گل بالکل کھول